بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستانو، تمام ممبرز نو، تمام سبسکرائبران نو، تمام دیکھن والیاں نو۔ دوستو، عمران اسلم وڈیچ بول رہے ہیں مویشی منڈی ٹی وی تو۔ دوستو، اے ویڑ ضلع سرگودا تھانہ جاوریاں چاکا یاد پور جائے ویڑ وچھی کھلی۔ دوستو، کل حاجی صاحب نے ایک کار کول لئی ہے، انہاں نہیں یاد ہے کنے مہینیاں دی گبنی لائے پئی ہے، وچھی تھلو چڈا وچھی پٹے آ ٹھڈ، ماشاء اللہ بہت سو کد، بہت ٹھیک سو ویل، ٹھیک سو نسل، ٹھیک سو ابل دے بچے دو لگتے ہیں جنہیں دا ٹھڈ ہے گبن منہ چوکی۔ دوستو، برائے فروخت بھی ہے۔ دوستو، وچھی انہیں نہیں پتا پانچ مہینوں کی گبنے، چھ دی، چار دی، سات دی، اٹھ دی، کنے دن لیندی ہے، کنے مہینوں کی گبنے، لیکن وچھی گبنے۔ دوستو، 1,65,000 دوستو اس وچھی دی قیمت ہے، منہ چو چار دند۔ ایک ہے گاں ہے دوستو، جرسی سائی وال کراس گاں جے، تیجا سوا گاں نے سنے لباس گاں بنا دی پی ہے، وہ تسی دیکھ سکتے ہو۔ اگلے دن بھی ایسی ویڈیو آئی سی تو لائی سی، اس دن ماشاء اللہ ٹھڈ چنگا کٹیا سی۔ ساڈے کول پانی ذرا کوڑا ہے دوستو، کئی واری جانور ایک دو دن تک وہ دل نہیں کرتا پینے دے، پٹھے شٹھے پہ سکے نے۔ باقی گاں دا لباس بہت سونا ہے، تھان ٹھیک سو، وہ تہاڈے سامنے چیز۔ 1,65,000 دوستو ایسی قیمت ہے، دندو پوری گاں فل جوان جی۔ باقی مزید جا کے اپنی ہر بندہ تسلی کر سکتا ہے، دیکھ کے ویکھ کے۔ اس تو علاوہ انہاں جانوراں دی کسے نوں کوئی پکچر ویڈیو چاہیے ہوئے تو وہ واٹس اپ کر دے، میں انشاءاللہ بھیج دیاں گا۔ دوستو، اے دو جانور اس ٹائم حاجی صاحب کول موجود نے۔ اس تو علاوہ کچھ جانور آئے تو وہ بھی انشاءاللہ ضرور لاواں دے تہاڈے اپنے چینل مویشی منڈی ٹی وی تے۔ دوستو، آئی صاحب دی پوری کوشش ہوندی، ساڈی پوری کوشش ہوندی کہ اچھے تو اچھا جانور لے کے آئیے، اچھے تو اچھا جانور تہن دکھائیے۔ دوستو، اس تو پہلے چٹی گاں آئی ہے، دو تین دن چار دن دے اندر چٹی گاں آئی ہے۔ دوستو، جتھوں اساں گاں خریدی ہے سانوں اتھے بھی نفع اتنا کو ملتا پیا سی کہ رج حاجی صاحب نہیں دیتی۔ کیوں نہیں دیتی؟ مینو آئی صاحب فون کیتا، عمران بیٹے آ گاں لئی ہے، ایتھے اتنے دی وکدی پی گاں۔ میں کہ آئی صاحب کہ نہ دیو گاں، گاں چینل تے لانی ہے، گاں سا اپنے ڈیرے تے کھڑنی ہے، کسے اپنے بندے دیا دے، کوئی ساڈے چینل دا بندہ گاں خریدے، یقین مان لو دوستو، تے کچھ اپنے بندے راضی ہو جانتے۔ اصل چوری بھی ہے، آکھے بھی ہے انہوں نے لے لو گاں، لیکن نہیں، کچھ جی نصیباں ہی سی، گل سی ساری نصیباں دی۔ دوستو، پوری میم سی گاں، اللہ پاک انہوں نصیب کرے، چونی پینی چکنی دے دے۔ ٹھیک ہے دوستو، اگلی ویڈیو تک اجازت چاہواں دا، اللہ حافظ۔ دعاواں یاد رکھیو، اپنا خیال رکھیو جی، فی مان اللہ۔ انشاءاللہ اگلی نویں ویڈیو نال پھر حاضر ہوواں دا، انشاءاللہ۔